شیخ محترم حضرت مولانا قاری ہارون یاسر بگوی حافظہ اللہ تعالی ان کے لیے ایک شعر اور اس کے بعد ان کا بیان۔ سنا ہے وہ بولے تو لفظوں سے پھول جھڑتے ہیں، سبحان اللہ۔ سنا ہے وہ بولے تو لفظوں سے پھول جھڑتے ہیں، چلو یہ بات ہے تو بات کر کے دیکھتے ہیں۔ تشریف لاتے ہیں حضرت مولانا قاری ہارون یاسر بگوی صاحب۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ آیا عرب وچ خلق عظیم لے کے چادراں دشمناں تھلے وچھان والا، پتھر کھا کے دین دے امن کراں تو رحمت کرم دے پھول برسان والا، شمدان توحید دل کے تے سارے جاگیوں پہ جانن لان والا، ان دی شان کی یاسر بیان کراں جیڑا فلک عظیمت جان والا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ میرے تو پہلے تسی ماشاءاللہ بڑا جوشیلا خطاب سن چکے ہو۔ محترم جناب مولانا شیخ یاسین ساجد نقوی صاحب حافظہ اللہ تعالی اور میرے تو بعد خطیب پاکستان میرے بڑے پیارے ویر شیخ محترم جناب رانا حافظ محمد عثمان شاکر صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ بڑا سونا پیارا خطاب فرمان گے۔ اللہ پاک علماء دا آنا اور تواڈا سننا سنانا اللہ اپنے دربار اندر قبول فرما لے۔ آج دا پروگرام حافظ اسامہ نوی صاحب اور دیگر انہاں دے دوست احباب جنہیں علماء سامعین معززین اسٹیج تے تشریف فرمانے حافظ عدنان سلفی صاحب اور دیگر دوست احباب میں نے سب دے نام یاد نہیں لیکن جن دے گھر وچ آئے ہو انہوں تو آڈے تے ساڑے نام دا بھی پتہ ہے انہوں گھراں دا بھی پتہ ہے اور انہوں یہ بھی پتہ ہے کہ اسی اس ٹائم سوچنے کی رہے ہیں ساڑے ذہن تے فلم کی چل رہی ہے اس اللہ نو یہ بھی پتہ ہے۔ یقین جانو رانا عثمان شاکر صاحب نبی علیہ السلام دوواں جہاناں دے سردار نو 1447 سال 1450 سال تقریباً سونے نبی نو ہو گیا نہیں آپ سرکار دنیا تو گئے 1450 سالاں وچ ساڑے کولوں 1450 سال وچ
اج تکرا مسلمانوں کولوں اے نہیں پکا انہوں پتہ لگ سکیا کہ نبی پاک نے نماز کیویں پڑھی. ایک این کھچ کھوند ہے، ایک این کھچ کھوند ہے. توجہ میرے بلے. نبی علیہ السلام نے سال اندر 2 عیداں پڑھائیاں، سارے پڑھ دے پہ نے، کوئی اختلاف نہیں. نبی علیہ السلام نے حج پڑھایا ہے عرفات دے میدان پڑھ دے پہ نے، کوئی اختلاف نہیں. نبی پاک روزے رکھے نے ماہ رمضان رکھ دے پہ نے. واحد ایک نماز ایسی چیز ہے جنہیں نبی پاک روزانہ 5 باری پڑھان دے سی، 5 باری پڑھان دے بھی سی، سنتاں بھی پڑھ دے، نفل بھی پڑھ دے. لیکن سب تو زیادہ اختلاف نماز وچ اس سال وچ ایک باری پڑھی پڑھائی. اللہ ساڑے مسلمانہ دے حال تے رحم فرما دے. اچھی آمین کہہ چھڑو. بہرحال میرا کوئی موقع پوچھ دے نا وہ یہ آ بھی مسیحتے آیا کرو، رب نو سجدہ کریا کرو، بس مسیحتے آیا کرو. جڑی بھی مسجد ہوئے لنگو، اذان ہو جائے مسجد جی آگے نماز پڑھو، کوئی پتہ نہیں انہوں کڑا سجدہ پسند آج. نبی علیہ السلام دی سیرت دا جلسہ ہے، اس نبی دی سیرت دا جلسہ ہے جس نبی نے یہودیاں دی بیمار پرسی کیتی ہے. یہودیاں دے کرے ساڑے نبی گئے. سبحان اللہ سبحان اللہ. ساڑا سونا نبی سر دے والاں تو لیکن پیران دے ناخن تک سارا وجود ہی اللہ نے میرے پاک محمد دا باعث برکت دے رحمت بنا دیتا ہے. ابو جال بے ایمان نے غلاف کعبہ پکڑیا سی، کہنے لگا ہے محمد صلی اللہ علیہ وسلم آنا میں سجا نبی ہاں، سجا نبی، پتھراں دا می پا کے وخا. نبی علیہ السلام چپ کر گئے. اللہ جی کہنے لگے سونے اوے مٹھڑے، اوے میرے سونے چہرے آلے پیارے مکھڑے آلے، ابو جہل کی میں چولاں پہ مار دے. میں میری ذات دی قسم انہیں دوسری بارہ ہونٹ ہلانے سے میں پتھر مار مار کے سارا مکہ ہی تیس نیس کر دینا سی، پر زونے وانتا فیہم تیرا وجود دینا چاہیا میں پتھر کی میں برسا دے ماں. سارا وجود نبی پاک دا باعث برکت اور رحمت. قرآن آند ہے اللہ پاک فرمان دینے وارا فانا لاکا ذکرک. سبحان اللہ تو ساں قیامت تا کوئی نہیں آکھنا، کہہ دیو سبحان اللہ. نہ ایتھے پیسیاں دا رواجے جنہ مرضی مولوی زور لاوے، نہ سبحان اللہ دا رواجے. سبحان اللہ سارے اچھی کہہ دیو سبحان اللہ. وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. بار والے بھی کہو سبحان اللہ. اللہ پاک فرمان دینے میرے شہزادے پیغمبر میں توڑیاں شانہ بلند کر دیتیاں نے. آسمان تو جبریل آئے نے میرے پاک محمد کول صلی اللہ علیہ وسلم. رانا صاحب توجہ میرے والے. اللہ توڑی عمر علم رزق اندر برکت فرما دے. میرے ورگے لکھاں کروڑاویوں ایک رانا عثمان شاکر صاحب نہیں بن سکتے نا. آکھاں چوک میرے والے اوے نوجوان سونے نبی پاک نو اللہ نے آسمان تو جبریل نو بھیجے. اللہ پاک دی زمین تے سارے نبی آئے. کسے نبی تے جبریل 1000 واری ان دی زندگی چے نازل ہوئے. کسے نبی تے جبریل 600 واری ان دی ساری حیاتی چے اترے.
نے آلیا سمجھ آوے تے سبحان اللہ کہہ دینا کسے نبی تے جبریل 100 مرتبہ وہی لے کے نازل ہوئے نے کسے نبی تے جبریل کلا 10 واری ان دی زندگی چے نازل ہوئے نے ہون جے سبحان اللہ دی آواز آئے تے تاں ٹھنڈ پہ گی ایک واڑی ہروان سی کہہ چھڑو سبحان اللہ بار والے بھی کہہ دیو سبحان اللہ ایک منٹ گزارش ہے انتظامیہ کے کہ مسجد دیاں ساریاں لائٹاں بند کر دیو اور جڑی بار بڑی لائٹ ہے وہ بھی بند کر دیو تاکہ بار بار پریشانی نہ بنے جڑی لائٹ چل رہی ہے کیمرے دی ایک گزارہ کرے گی انشاءاللہ اور اچھا کرے گی ضرورت پئی تے انہاں چو ایک بدائی جا سکتی ہے جڑیاں لائٹاں مسجد دیاں جنیاں چل رہی ہیں ساریاں بند کر دیو اللہ تانوں جزا دے اور باہر دی بڑی لائٹ بھی بند کر دیو وارفا ایک باری سارے پڑھو سبحان اللہ وارفانا لکا ذکرک ایک نبی تے جبریل 10 مرتبہ ان دی زندگی چے نازل ہوئے سن لو تے آن دے نال اکھاں میرے والے کر لو ٹھنڈ پین لگی آدم علیہ السلام دی عمر 1000 سال نوح پیغمبر دی عمر 1800 سال انہیں نے 100 سال عمر نبیان دی لیکن کسے نبی تے جبریل 1000 واری کسے تے 600 واری سبحان اللہ دی چھال آئے نا سونے نبی دی شان سن کے سبحان اللہ پڑھنے ساڑھے نبی سونے نبی دی واری آئی میرے اللہ نے سونے نبی تے 60,000 مرتبہ جبریل نازل فرما دیتے قرآن آندہ وارفانا لکا ذکرک چلو بتی آوے نہ آوے تسی تے ہے جے کہو سبحان اللہ وارفانا لکا ذکرک آسمان تو جبریل آئے نے میرے سونے نبی کول آکے کہن لگے سونیاں اللہ جی پوچھ دے پہنے میں تواڈی شان کنی کو بناواں آ فرماندے نے جبریل میرا اللہ جنی چاندہ ہے میری شان بنا دے میرا اللہ جنی چاندہ ہے نا میری عظمت بنا دے اللہ نے آپ دے محبوب دے سینے تے قرآن دیاں لڑیاں پرو دیتیاں اللہ نے جبریل جا میرے یانوں کہہ دے وارفانا لکا ذکرک سبحان اللہ کہو میں دا ترجمہ سنا دیا وارفانا لکا ذکرک بابا جیاں دینے او 4 چوفیرے پیاں اوہ سونے دیاں تمانی خلقم 800 شہد کار دیتا تمانی اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسام اتے فضل غفار دا نام محمد والا کال جیٹھار دا اوہ نام محمد والا اندر وارفانا وعدہ اوہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ سونے پڑھنا جہان نے اوہ نبیان جو وکھرائی شان پایا سلطان نے آج کر کر پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا اللہ نے اپنے محبوب نونا سارے جسم میرے پاک محمد اللہ نے برکت والا بنا دیتے حضرت وال بھی با برکت نہیں تو ذات نے وال کی با برکت نہیں حضرت جی جنہ مرضی پیار ہوئے نا بیٹے نو اپنے باپ دے نال جنی مرضی محبت ہوئے نا شاگرد نو اپنے استاد دے نال
استاد دے وال پانی چے ڈگ پین تے بیٹا پینو تیار نہیں استاد دے وال ڈگ پین پانی چے تے شاگرد پینو تیار نہیں اور صدقے جاواں میرے پاک محمد دے وال ایک انہیں بابرکت سن حضرت خالد بن ولید سابق قائد رضی اللہ تعالیٰ عنہ ادھر اکھاں چوک میرے والے کون خالد اے سیف من سیوف اللہ خالد اے کون خالد اے جرنیل خالد اے کون خالد اے سپاہ سلام خالد اے کون خالد اوے معتادی جنگ اندر اوے معتادی جنگ اندر نا اندے ہاتھ وچوں 9 تلواراں ٹٹ کے زمین تے جا پئیاں ایندا نام خالد ان کر کے تمغے لگے ہوئے حضرت خالد تمغے لگے ہوئے نہیں اینا دے سر تو ٹوپی گم ہو جاندی اینا دی اکھاں چے پانی آ گئے تے ساتھی کہن لگے ہو خالد اسیں تواڈے تے حیران اوئے تے سپاہ سالار اوئے تے چیف آرمی صاحب اوئے کمانڈر اے ٹوپی گم ہوئی تے ڈولا کھا گئے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے ساتھیوں سن لو اصل جے ٹوپی دی گل نہیں نا اصل جین دے پیچھے راز ہو رہے کہن لگے ہور راز کیڑا ہے نا ایک کون دسن دی حضرت جی سن لو نا اندہ نا خالد ادھر اکھاں چوک میرے والے ایک دن فاروق اعظم کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے اوے خالد ہر پاسے خالد ہی خالد ہو چکی آنا ذرا میرے نال مقابلہ کر کے میں بھی خطاب دا پتر ہوں میرا نام ہی عمر ہے حضرت خالد مسکرا کے کہن لگے حضرت تو اڈی شان دیا دینا میں نو شرم آندی ہے میں مقابلہ کران تو اڈے نال فاروق اعظم نے بار بار آکھیا آپ کوئی لڑنا ہے ایمیں حاسیاں سے نال ہی مقابلہ کرنا ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ انہیں جنگی مہارت دے نال انہیں جنگی مہارت دے نال اپنی بہادری تے دلیری دے نال این چٹکا دے کے نا حضرت فاروق اعظم دے اے پیڑی تے زخم دے دیتے نا ایندہ نا خالد اوے کوئی مان ایسا جمعہ نہیں جو میدان اندر خالد دی اکھاں چی اکھاں پا کے میدان چی آ جائیں حضرت جی دنیا دی سپر طاقت روم انہاں نے پیغام پہ دیا کہ تواڈا سپاہ سالار کون حضرت خالد انہیں عربی چولا پہنے ان کر کے تلوار ہتھی پھڑی اینا رومیاں دی فوج دے کمانڈر دے سامنے چلے گئے ہاں بھئی بول ان دا نام مہان او سپاہ سالار دا نام مہان کہن لگا خالد ایک انی فوج لے کے میرے مقابلے تے سامنے آگئے حضرت خالد کہن لگے نا اوے مہان آج میں 35-40 ہزار دا لشکر لے کے تیرے سامنے کھڑا اے مہان ہس کے کہن لگا آندہ خالد کیوں انہاں دے بچے یتیم کروا رہے انہاں دی عورتاں کیوں بیوہ کروا رہے آکھیا او کا دی گلوں آندہ خالد ادھر میں 2 لاکھ ادھر 2 لاکھ جنگ جو سامنے لے کے بڑکاں پہ مار دیں اے 35,000 تے 2 لاکھ دا آپس چے کی مقابلہ ایلا سال دے پیسے گلا لے لگ جا واپس چلا جاؤں انہاں دے بچے نہ مرواؤں انہاں دے بچے یتیم نہ کرواؤں حضرت خالد اکھاں چترے پترے پانسوں آ گئے اے مہان نے سوچیا نا انہاں دا سپاہ سالار ڈول گئے انہاں دا سپاہ سالار ڈر گیا نا مہان کہن لگا آندہ خالد رونا میں کچھ نہیں آندہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے اوے مہان اوے بد وقتا زبان بند کر لیں ایک انہوں کہہ رہے ہیں ڈر گئے ایک انہوں پیا تانے مارنے وہ آندہ خالد پہ رو کیوں پہ حضرت خالد کہن لگے اوے مہان آج میں روتا پہ آج میرا گھوڑا ایک پیر تو لگاندہ پہ آج میں آدھے گھوڑے تے بیٹھا ہوندہ ایک کھور خراب ہو گیا آج میرا گھوڑا ایک پیر تو لگاندہ پہ آج میں روتا پہ آج جی میں للکار ہی نا اللہ
اللہ دی قسم ہے کہ میرا گھوڑا ٹھیک ہوندا اج میرا گھوڑا ٹھیک ہوندا اج میں ایسے جوہر دکھاندا اپنی 35,000 فوج ایک واری پیچھے ہٹا کے نا اے تیری 2 لاکھ فوج نو میں کلے گھوڑے دے پیراں تھلے ہی رون دینا سی میں 35,000 نو پیچھے ہٹا دینا سی رانا عثمان صاحب کتھے یاد آئے ایک کون خالہ دینا انہوں ایک کمانڈر نے پیغام بھیجیا انہیں آکھیا خالہ دیں آپ دے فوجی پیچھے ہٹا دیں میں اپنے فوجی پیچھے ہٹا دینا آج میدان تے پہلوان آئے گا آج کمانڈر تے کمانڈر حملہ کرے گا آج دومیں فوجاں پیچھے کھو کے ویکھنگیاں حضرت خالد کہن لگے آج میرے دل چے خوشی دی لہر دوڑی اللہ سونے آج تے مزے آ جان گے جے میں سامنے گیا انہیں وار کیتا حضرت خالد نے جنگی مہارت دے نال اللہ دی رحمت دے نال ایندہ وار ہو کے انہیں دوسرا وار کیتا اے بھی رو کے انہیں 11 مسلسل وار کیتے نا اللہ دی تلوار نے اگوں ٹالا کے اندہ وار ہو کے ابو عبیدہ پچھوں تے اپنی تلوار میان چو کھچ کے آندے اور خالد پیچھے ہٹ جا ہاں بھی ابو عبیدہ تم کو آگے ابو عبیدہ کہن لگے اور خالد ویکھنا تمغے لگے ہوئے نہیں ویکھنا سپاہ سالار جے تم ڈگ پیا تے ساڈے حوصلے کمزور ہو جان گے اور خالد انہیں 11 وار کیتے تیرے کو ایک بھی نہیں وار ہو سکے پیچھے ہٹ جائیں دنال میں نہیں بڑھنے ادھر تک حضرت خالد کہن لگے نا اوہ ابو عبیدہ پیچھے ہٹ جا میں تے ہمیں کھیل پیا کرنا ابو عبیدہ پیچھے ہٹے نا میں تے ہمیں کھیل پیا کرنا ابو عبیدہ جو پیچھے ہٹ دے گئے نا حضرت خالد کہن لگے اوہ سن کمانڈرہ میرے تے 11 وار کیتے نا تیری تلوار نے خالد دا وال بھی نہیں کٹے ہون 10 کے میں وار کرن لگ گئی 10 کے حملہ ہون سمل جائیں ہون واران لگ گئی اللہ دی تلوار دم ہون واران لگ گئی خالد دم ایسا وار کیتا 2 ٹوٹے کر کے زمین تے سوڑ دیتا اندہ ناسی خالد ٹوپی گم ہوئی تھی اکھاں جے پانی کہن لگے ساتھیوں سن لو میں رو کیوں پہ اصل جے گلے مکہ شہر سی کہہ دیو سبحان اللہ مکہ شہر سی نا میرے پاک محمد احرام دی حالت سرکار نے طواف کیتا تے میری نال سم سونے نبی صفا مروہ تے دوڑ لائی اللہ جنہیں آئے نے مکہ مدینہ وخا دیں جنہیں جانا ایک باری اچھی آمین کہہ چھڑوں تے ساڑھے بابے نے موتی پرو دیتے بابا جی آندے نے مکہ شہر میرا لائیں اور مدینہ برکت والائیں باہر والے بھی جنہیں جانا چھتی بول پو کیوں مسافران دعا دے رہے ہیں بابا جی آندے نے مکہ شہر میرا لائیں اوہ مدینہ برکت والائیں اونا دوہاں شہران دی اونا دوہاں شہران دی اوہ کی تیرا برکت والییں اوہ مکے دیونی گلیوں اوہ مدینے دیونی گلیوں کسا توری دیوں ڈلیوں تو ساں راج چمیں آئیں اے جندی کملی کالیں حرم میں نہ چلے جاؤں اوہ کنی سنو اکھیویں خاؤ کی میناراں وچوں گونج دیئے جو آزان بلالیے یا اللہ جنہیں آئے مکہ مدینہ وخا دے اللہ راج راج کے وخا دے اللہ ایسے سالی وخا دے اچھی آمین کہہ چھڑوں اور کڑا مکہ ساڑھے بابے نے کیمرہ جل ماریا بابا جی آندے نے کڑا سونا اللہ پاک دوارات جنوں سارا جگ میں خدا تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ
سونا اللہ پاک دا دواراں تے جنوں سارا جگ ویکھدا ساڈا دے باجوں ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا پہلی واری ویکھیاں تے عیب جھڑ جاندے نے اوئے پہلی واری ویکھیاں تے عیب جھڑ جاندے نے اوئے پہلی واری ویکھیاں تے عیب جھڑ جاندے نے اوئے دوجی واری ویکھیاں تے باقی بھی نہ رہندے نے اللہ سائیاں ہائے کلپ جا اللہ سائیاں سانو لے جا دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا زم زم پی کے پیاس بجھاواں گے انشاءاللہ زم زم پی کے پیاس بجھاواں گے رسے ہوئے رب نو رو رو کے مناواں گے اللہ زائیاں بس تیرا ہی سہارا تے جنوں سارا جگ ویکھدا جنوں جنوں یاد آندی مکہ مدینہ پاک دی او کہے سبحان اللہ ایک ماڑا جا بندہ غریبڑا جا بندہ ریڑی لاندا سی بیچارہ گل پکی سنان لگی انہیں 100 جوڑیا کنے 50 جوڑدا رہیا انہیں پیسے بن گئے ویزا بھی لگ گیا تے ٹکٹ بھی لگ گئی پنڈ دے چودھری صاحب نے ڈرے تے بولا انہیں کیا غریبڑیا ماریا رانا صاحب گل بڑے سنن والی او غریبڑیا ریڑ اگے آ میرے کو او اگے کول گیا ڈرے تے انہوں آندا تو تے ریڑی لانا ہے تو کیویں چلے ہیں تو تے ریڑی لانا ہے تو کیویں چلے ہیں کدے کدے کسے دے منہ چ ایسا بول نکلتا جڑا کسے شیخ الحدیث سے منہ چ بھی نہیں نکلتا غریبڑا جا بندہ ماڑا جا بندہ آندا ہے اوئے چودھری صاحب اوئے سردار صاحب ریڑی میں لانا میرا رب تے ریڑیاں نہیں لاندا جے سینہ ٹھریا تے کہو سبحان اللہ جرا یا اللہ میرے کو آپ پیسے کھول وے چھیتی مکہ مدینے لے جاویں ہون تے کہو سبحان اللہ وہ آندا چودھری ریڑی میں لانا میرا رب تے ریڑیاں نہیں لاندا مینا مارے غریبڑیا جیا ماڑیا جیا ماڑا میں میرا رب تے ماڑا نہیں پھر تسی مینوں جے اجازت دیو تے مینوں کہہ لین دیو جدوں یاد کعبے دی آندی ہے دل میرا ڈوب ڈوب جاندا ہے سبحان اللہ جدوں یاد مدینے دی آندی ہے دل میرا ڈوب ڈوب جاندا ہے پاویں بیٹھے ہاں سی پاکستان اندر او تھاواں رہن تے آنے اندر وعدہ ہو جائے ساڈے ایمان اندر ساڈا لوں لوں ٹھردا ہی جاندا ہے توجہ میرے والے اج تو 2 مہینے پہلا رانا عثمان صاحب تسی بھی گئے ہو ادوں دھیان لے جاؤ کڈیاں قسمتاں والیاں او کڑیاں سن کیڑیاں وچ حرم نمازاں پڑھیاں سن ادوں شہر صاحب ادوں رحمتاں لائیاں چڑھیاں سن اج یاد ویلا آندا اے بیت اللہ نو ویکھ کے چلو میرے ورگے میرے یارانا عثمان ورگے پاپی تیرون گل پھاپ دیے ایک بندے نو میں
اے جی داڑھی شیخ صاحب ورگی ایڈا نیک بندہ خانہ کعبہ دے نال داڑھی رگڑدیاں تے چیخاں ماردا ویکھے او بیت اللہ تیرا روح بھی ہے او تیری کشش ہی نہیں لوکی داڑیاں مل دے پینے بیت اللہ نال نالے چیخاں پہ مار دینے حضرت جی سن لو ایک میں نوجوان چیخاں ماردا کرنی سنے خانہ کعبہ دے بوے نو ہاتھ پا کے چیخاں مار مار کے کہہ رہا سی آندہ سی اللہ جے تینوں منان لی ایس تو اگے تھا ہے دس میں اوتھے بھی چلا جانا حضرت جی بیت اللہ اندر اللہ دی قسمیں لو جاندے کیویں نے ٹر دے کیویں نے اوتھے وانگ دیوانے پج پج کے کر رب دا سنتکنا رج رج کے جن جن ویکھنا بول پوئے اے ہون ایس ٹائم تار جڑی خلی اللہ پاک دے نال مینوں پتہ لگن دیا رحمت اتر دی پئی جے ایس ٹائم آمین کہہ لو ایس ٹائم اے نہیں پتہ اے سمجھ میں چے کنے اللہ دے یار تے سجن بیٹھے ہون گے اون آمین آکھنا تے ساڈی بھی گل بن جائے گی اوتھے وانگ دیوانے پج پج کے کر رب دا سنتکنا رج رج کے تکے کھا کھا کے نالے بچ بچ کے بڑا مزہ طواف دایاں دائے جدوں یاد کعبے دی آندی ہے دل میرا ڈوب ڈوب جاندا ہے عدنان سلفی پتری تک میرے والے اوتھے لوکی آندا کیویں ایتھے تے ماشاءاللہ نعرہ وجرانا عثمان سا باغ ہے ماشاءاللہ نعرہ تکبیر نقوی سا باغ ہے وہ نعرہ وجے گا ماشاءاللہ بلوئے سا باغ ہے طاہر سا باغ ہے تے اوتھے لوکی کیویں آندا اوتھے اوتھے کیویں تک میرے والے بابا جی آندے نے لبیک لبیک صداوانے لبیک لبیک صداوانے گال کفنی پالی شاوانے اللہ میں تیرا نا عثمان میں تے چنگی وڈی پگ کالی بننا اللہ پاک فرماندے نے میقات تو اگے پیر نہ رکھی لا پگڑیاں پیچھے اگے آنا اللہ میں تے ستیانے دا سردار میں تے بڑی وڈی پگ بن کے ڈرے تے بینا اللہ دے لاکھ خصا تے پگاں پرام اللہ جی میں کیویں آؤں اللہ دے جی میں تواڈے پنڈ دا منگتا غریب ریڑی لان والا جی میں او فقیر بن کے آ رہے میں تو بھی منگتا تے فقیر بن کے آ رہے تے لوگ آندے کیویں پہنے ساڈے بابے نے کیمرہ مارے ہم لبیک لبیک صداوانے گال کفنی پالی شاوانے کوئی جزن آزن اداوانے جنوں ویکھو ترلے پاندائے یا اللہ جنہیں آئے بیٹھنے بار بار مکہ مدینہ وخا دے حضرت خالد کہن لگے نا ادھر تک میرے والے میرے سونے نبی جیسا ٹائم طواف کر کے فارغ ہوئے نا صفا مروہ دے چکر لا کے فارغ ہوئے اونا لوگاں دی شان دے کیا کہنے جڑے جیسے ٹائم طواف کر دے ہون گے ایک نظر نبی پاک تے پیندی ہوئے گی ایک نگاہ بیت اللہ تے پیندی ہوئے گی اونا لوگاں دی شان دے کیا کہنے جنہ نبی پاک دے نال رل کے طواف کیتے ہون گے حضرت خالد کہن لگے سرکار جس ٹائم حجامت بنان لگے نا اپنے وال کٹان لگے اپنے وال لوان لگے اللہ دی قسم سونے دے یار پج پج کے نبی پاک دے وال پھڑن ڈے سی میں نہیں دوڑ کے نا ان کر کے سامنے ہاتھ پھیلائے نا میرے ہاتھ تے 2-3-4 وال نبی پاک دے سارو پاک دے ڈگ پینا او نبی پاک دے وال ایک کپڑے دی ٹوپی تے سلا کے او نبی پاک دے والاں والی ٹوپی اپنے سر تے لے کے گھوڑے تے بہ کے آپ دے گھوڑے نو اڈی مارنا جس ٹائم میرا گھوڑا دشمن دیاں فوجاں دے ان کر کے میدان جہاد چ پیر پاندا اے نبی پاک دے والاں دی برکت فتح کے میرے گھوڑے دے پیر چومن لگ پیندی ہے
فتح کے میرے گھوڑے دے پیراں تے بہ جاندی حضرت صاحب ایک کون خالد جس گھوڑے تے بہندا ایندا گھوڑا دشمن دیاں صفاں تو بھی چھالا مار جاندا آندے ساری گل نبی پاک دے والاں دی ساری گل نبی پاک دے برکت والے وال او جیندے والے ڈے با برکت ہون اون دے بارے قرآن آندا ورفعنا لک ذکرک کہہ دیو سبحان اللہ ورفعنا لک ذکرک اس نبی دی شان جن دی شان تے اللہ نے قرآن تے لڑیاں پروئیاں کتے اللہ نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى او نبی زمین تے بہ کے آسمان والے ویکھے اللہ کہہ دن قد نرا تکلب وجہک فی السماء اور سونے زمین تے بہ کے اتا میں نہ پیائے میں آسمان تو چھاتی مار مار کے توانو وینا پیا سبحان اللہ او نبی نا جندے بارے قرآن آندہ یا ایوہ المدثر اور سونے نبی دا نہ لے رہے ہیں قرآن پڑھ رہے ہیں نبی پاک دی شان چے اسی سبحان اللہ کو نہیں پڑھے سبحان اللہ اس نبی دا نہ لے رہے ہیں جس نبی نو بے کے پتھرامی کلمہ پڑھ لیا ہون تے کہہ دیو سبحان اللہ آپ جدر سے گزرے پاتھر بول پڑے تسی نہ بولیا جے آپ جدر سے گزرے جوم جاؤ نبی دی شان جے آپ جدر سے گزرے پاتھر بول پڑے مٹھی میں بوجھال کے کانکر بول پڑے این یار سبحان اللہ کہہ کے سارے نا لکھاؤ نبی پاک دی شان چے ایک کڑا نبی جن دے بارے قرآن کہہ رہے ہیں اللہ قرآن چے کہندے پہنے اللہ نے یا ایوہ المدثر ایک کون نبی جن دے بارے اللہ دا قرآن آندہ ہے یاسین والقرآن الحکیم بولو بولو آپ جدھر سے گزرے پاتھر بول پڑے مٹھی میں بوجھال کے کانکر بول پڑے عیسائی کہنے لگے ساڑھے نبی دی شان زیادہ ہے بھائی او کیوں ساڑھا نبی مردہ بلا لیندے پرانے مردے بلا لیندے نبی پاک دے صحابہ چپ کیتے اللہ کہنے لگے میرے نبی دے یارو پریشان نہیں ہونا انہاں نو پوچھو تہاڈا نبی مردہ بلاندا ہے جڑا مردہ ہے نا ان دی زبان بھی ایسی ان دی اکھاں بھی ایسی ان دے ہونٹ بھی ایسی او تے بولدا بولدا مر گئے ہے پہلے ہے تے بولدا زبان تے پہلو ہے سی ہونٹ بھی ہے جے زبان والا بولے تے کی بولے ہونٹاں والا بولیا تے کی بولیا جڑا تانوں نبی دتا ہے اللہ دے میری غیرت دی قسمیں پتھراں والے ہاتھ چکے گا پتھراں دی زبان بھی کوڑنی ہونٹ بھی کوڑنی تہاڈا نبی پتھراں والے ہاتھ چکے گا پتھراں نو زبان لا کے میں کلمے پڑھا چھڈاں گا پھر کہہ دیو سبحان اللہ بولو بولو سارے آپ جدھر سے گزرے بولو بولو آپ جدھر سے گزرے پاتھر بول پڑے آپ جدھر سے گزرے پاتھر بول پڑ تاکہ میرے والے آپ جدھر سے گزرے پاتھر بول پڑے مٹھی میں بوجھال کے کانکر بول پڑے غار سور میں داخل ہوئے دونوں یار مکڑی نے تن دیا جالا کبوتر بول پڑے آپ جدھر سے گزرے پاتھر بول پڑے پہرا دے گا کون لڑائی میں آقا
आका मैं सिद्दीक अकबर बोल पड़े, आका मैं सिद्दीक अकबर बोल पड़े, आप जिधर से गुजरे पाथर बोल पड़े। ऐ जुमला सुन के मैं चेक करना भला कौन कौन बोले है। ये जुमला ही ऐसा करंट वाला, तवज्जो मेरे वाले सारे बोलना है। मरहबा के जब, मरहबा के जब, मरहबा के जब सार के कर दिए दो टुकड़े, तक मेरे वाले मैं हूँ अल्लाह का शेर है दर बोल पड़े, मैं हूँ अल्लाह का शेर है दर बोल पड़े। सरकार दे वाल एडे बाबरकत, साड़ी कमी कहन लगे मेरे को नबी पाक दे चंद वाल से। कोई मेरे को बीमार आंदा, नजरे बद वाला कोई बीमार आंदा, मैं उनदे च पानी पा के हिला के पिलांदी, अल्लाह शिफा दे देंदा। सुभान अल्लाह। एडे सोने दे वाल बा बरकत, जिंदे वाल बा बरकत होन, कुरान आंदा वारा फाना अल्लाह का जिक्र है। सुभान अल्लाह। सरकार दे हाथ भी बा बरकत। आ फरमान लगे बुखारी दी हदीस, एक चवल जो है अबू राफी बड़ा परेशान करत, बड़ा मैनू तंग करदा, गोडे गोडे मैं परेशान, अबू राफे को घुमकाएगा इनू। एक सियाबे या रसूल मैं जावां, आ फरमान लगे जा। उन्हें तलवार फड़ी ते टुर पिया। सरकार आख्या अल्लाह दी हिफाजत फरमा। सियाबी कह लगा, अब्दुल्ला बिन अती कह लगे बुखारी दी हदीस, मैं जू टुरिया आंदे वो लभदा लभदा आंदे महल जे गया, शामां पै रही, मैं परां लोग के सामने बह गया। उनके दरबान ने गिड़ कीपर ने दरवाज़ा खोलिया, मैनू उन्हें बाहर कढ़िया मुँह, कोई बंदा बाहर रह गया अंदर आ जाए। सुन लो बुखारी दी हदीस। सियाबी कह लगा मैं चादर दी बुक्कल मारी सी, इधर वेखो, तलवार मैं थले छुपाई, मैं दौड़ के अंदर वड़िया। मैं अंदर वेख के हैरान, उनकी एडी वड्डी कोठी, एडा वड्डा महल है, उन्हें कोठी दे विच ही सिस्टम बनाया, अंदर घोड़े बने हुए सन, थले घोड़े बने, एडा वड्डा महल। मैं जाके ना थले वड़ के बह गया खुली दे, कितने पट्ठे को थलों के थले बह गए। सनाटा छाया, सौ गए शराबां पी। मैं जानदा उता चढ़दा चढ़दा उनके कमरे च पहुंचिया, जाके मैं बुआ खड़काया, उन्हें दरवाज़ा खोलिया। सियाबिया ने मैं जो तलवार इवें ठोकी मैं जोर नाल, पर उनके मुकद्दरों पिछे हटिया ते मेरा वाल जहर चला गया। वो बच गया, शोर पै गया भी डाकू मैंने को मार गया मार। सियाबिया ने मैं उतों दौड़िया, मैं आगे लोग के थले फिर खुली दे बह के शोर पिया भी, अगर ताला बालों लगा तू झूठ बोलना। लोग कहने कहा यार होन बंदा मैनू मारन वास्ते है। खद सनाटा फिर छा गया। सियाबी कहने लगा मैं दोबारा फिर ना कोई 2 घंटे बाद मैं फिर गया, मैं आवाज़ बदल के ना आवाज़ मारी। मैं क्या या बार आवे खैर दे है शोर का दे। उन्हें सोचा कि बड़ा मेरा मैती है खड़ा है। उन्हें कहा जा तेरी माँ तेन गुम पाए तू होना है, कोई बंदा मैनू मार चलिया। ला बुआ कौन है साढ़े होंदे। सियाबियां दा अबू राफे ने अई बुआ लै, मैं ठोकी खड़का के मैं 2 टोटे करके जमीन पे सुट दिता है। नारे तकबीर, नारे तकबीर, नारे तकबीर। मैं उन्हें आख्या भी या अल्लाह उन्होंने दी जान दी कोई परवाह नहीं, होन कोई परवाह नहीं, पहले डर सी होन कोई नहीं। सियाबी आंदा मैं उतरदा उतरदा पौड़ियां उतरदा उतरदा थले आ रहा। मैं समझा मैं थले आ गया, पर हाले मैं दूसरी मंजिल दे पैर पट्टिया ते थले ठा डिगा जिथे घोड़े बजे सन। आंदा पिंडली टुट गई मेरी, लत टुट गई मेरी, मैं बड़ा परेशान। साफा ला के ना आपदा दी पिंडली ते बन लिया। साफा ला के जिमें तुसी साफे ला के पिछों माशाअल्लाह करो, साफा सिर ते आंदा है। नमाज पढ़न लग्या साफा अगे सट के नमाज पढ़ते हो। जिमें तुसी माशाअल्लाह साफा पिछों सिर ते आंदा है,
نماز باری صافہ اگے لا کے سٹ کے نماز پڑھ دیوں دس دیو اسی ایڈے زدیاں نانا ایک نماز پڑھی ہے میری سرکار نے بغیر سر تو صافے تو نال آکھیے تاں پڑھن دیاں کہ دے میری امت فرض نہ ہوندہ ہوئے اس کر کے نہ کپڑا ہوئے پھر تے کوئی ڈر نہیں یہ کپڑا ہے نہیں سر تے لے کے نماز پڑھیا کر صحابیاں دا میں صحابہ لایا لات تے بن لیا میں لات کھجدہ نبی پاک گولے پہنچے میں کیا سونے انہوں تے میں ٹکانے لا دیتے لات توڑ بیٹھا ویکھ میرے پاک محمد ہتھاں دی برکت آ فرمان لگے نا اگے لات لیا صحابیاں دا میں لات ترو کے نبی پاک گل کی تھی سرکار نے آپ دا سونا ہاتھ جل پھیرے اللہ دی قسم اس تو بعد میں جنگاں چنی چھالا مارتا رہا کدی دردی محسوس نہیں ہویا جن دے ہاتھ جینی تاثیر ہوئے نا انی برکت ہوئے ان دے بارے قرآن آندہ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ حضرت جی مدینہ شہر میں آپ دے یار دی فرمائش پوری کرن لگا جب تک میرے یار انہیں میں نو آندہ آکھیاں شروع پڑھنے یہ شروع پڑھ کے میں جان لگا اللہ مدینہ وخا دے بابا جی سمسام مکیوں مدینہ جا رہے سی ان کر کے بابا سمسام سوں گیا نا کسی آکھیا ہوئے سمسام اٹھ پہ سمسام مدینہ آگے سامنے ہو مدینہ بابے سمسام اکھاں ملیاں تے مدینے بلے ویکھے ہم تے ساڑھے بابے نے چل کیمرہ مارے ہم بابا جیاں دینے او جیدوں کنداں دے زنن مدینے دیاں آلتے وہاں ساریاں ٹھار دیاں سینے دیاں او جیدوں کنداں دے زنن مدینے دیاں تیمہ ساریاں ٹھار دیاں سینے دیاں اے دلوں حسد تے بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے اوے پیاں خوب صفائیاں ہوندیاں نے اوے جدوں روزہ ہائے ہائے او جدوں روزہ تہر اے نظر پوے ایسا دل بے صبر نو صبر پوے اوے بے نور اکھانو نظر پوے یا قدم روشنائیاں ہوندیاں نے اور ساتھیو ستیانے دے رہن آلے ہو علماء کرام شاکر صاحبہ جان لگے ہیں آپ دے شہر قصور دے آپ دے اللہ کے بابے آپ دے اللہ کے دے ایک بابا جنہیں انجکار کے روزہ پاک تے کیمرہ مارے میں جان لگے ہوں دی بھی گال سنا دینا بابا جیاں دینے اور سروزے دی شان نرالی ہر یا گنبد سونیری جالی اور سلطان ختم نبوت دا والی اور جن دے پیار نے خلق تانڈکا دیتیاں اور جتے پھر دی رہی سرکار میری اور تھا رب وخا دیتیاں اے جملہ سن کے سارے بولنے اور روزہ پاک چے ہے کی بابے موتی پرو دیتے بابا جیاں دینے نال سوتے نے دو اصحاب میاں ابو بکر تیبن خطاب میاں اور شان دیتا ہے رب جناب میاں سونے روزے وچ جوڑیاں سولا دیتیاں اور جتے پھر دی رہی سرکار میری او تھاما رب وخا دیتیاں جدوں میں مکے مدینے تے جانا نا قسمیں جنہیں تاردان دا بندہ پانی تے میں ترن لگ پینا خورے گھل کی اللہ دی حکمت ہے میں نو آپ نہیں پتا بہرحال سونے نبی دی شان کون بندہ بیان کر سکتے ہیں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اللہ جنہیں تسی آئے ہو اللہ صفدانہ قبول فرما لیں اور انشاءاللہ میرے شیخ خطاب فرمان گے شاکر صاحب وَآخِرُ دَعْوَانَا الحمدللہ رب العالمین
میرا ویر حافظ نان سلفی صاحب فرما رہے سی میرے ابو لئے دعا کرو، میرے ابو لئے دعا کرنا اللہ تعالیٰ حافظ صاحب دے اللہ ابو نو جنت اعلیٰ مقام دے، ایک باری اچھی آمین کہہ چھڑو۔ نبی پاک دی شان کون بندہ بیان کر سکتا ہے؟ بس اسی ہمیں حصہ پان آئے ہیں، نال خامن آئے ہیں۔ میرے یاد دا ہن آرڈر ہے، میں نہیں موڑ سکتا، 2-3 منٹ اندر اسی حصہ پان آئے ہیں، نال خامن آئے ہیں۔ کسی آکھیا نہیں اماں یوسف لین آئی ہیں، پانی سروں لانگے ہے، یوسف تو لگیا سونے دے پاک، ستر دوان لے کے لین تے کھڑی، انہیں کہا میرے ڈی بھی پولی نہیں، میں نو پتہ ہے لبنا کونی، پر نال خامن آئی ہیں، جمیں اسی نال خامن آئے ہیں۔ او چڑی چونچے پانی لے آ رہی سی، کسی آکھا چڑیے سڑنا مرنا ہی، انہیں کہا میں نو بھی پتہ ہے کہ بجنی کونی، پر نال کھا رہی ہیں، جمیں اسی نال کھا رہے ہیں۔ ساڑھے بابا جی سید الفت رحمت اللہ علیہ ایمیں لگن دے ہیں، بابا جی کول ہی کھڑے سن، کیمرہ چل ماریا بابا نے، موتی پر ہو گیا بابا جی آندے نے توتا ہس کے چڑینوں کہن لگا، نی چڑیے آنکی کھیکھن وخا رہی ہیں، کنی دیر ہوئی تینوں ویکھ رہے آواں، کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں، اب بلدیاں لینٹاں تو پالا بجا لگی، چنجاں پر جو پانی دیاں پا رہی ہیں، بلدیاں لینٹاں تے بے قرار ہو کے، وانگ ویشنا پھیریاں پا رہی ہیں، نی پلیے ذات دی ہو کے کوڑ کرلی، جبھے نال شتیران دے پا رہی ہیں، اگوں چڑی آندی سنوے توتے آو، عقل دے آنے او سنوے توتے آو، عقل دے آنے آوے، میں کوئی چیخا دیا گرن بجا رہیاں، اوندہ کام نار گلزار کرنا، میں تے یار دیاری نبھا رہیاں۔ ماشاءاللہ جزاک اللہ خطاب فرما رہے سن قاری القرآن محبوب عوام باعث شیری بیاں حضرت مولانا قاری ہارون یاسر بگوی صاحب، ماشاءاللہ تسی زیارت فرما رہے ہو۔ اسٹیج دے اوپر ساڑھے مسلک دے عظیم خطیب شیر اہل حدیث داعیہ کتاب و سنت حضرت مولانا حافظ رانا محمد عثمان شاکر صاحب الحمدللہ تشریف فرمانے، اور آج الحمدللہ ساتھی 10ویں سالانہ عظیم و شان فقید الوصال اصلاح معاشرہ کانفرنس جو اس وقت جاری و ساری ہے، اللہ دے فضل و کرم دے نال جمعیت اہل حدیث تحصیل جڑاوالا دے زیر اہتمام آج دی عظیم و شان کانفرنس میرے جتنے بھی دوست احباب جتھوں بھی دور دراز دا سفر کر کے تشریف لے کے آئے، میں سب دا دل دی اتھا گہرائیاں تو شکریہ ادا کرنا اور سب نو خوش آمدید کہنا وا۔ تسی ماشاءاللہ دیکھ رہے ہو اسٹیج دے اوپر ساڈے امیر محترم جمعیت اہل حدیث تحصیل جڑاوالا چودھری عبدالحفیظ انجم صاحب تشریف فرمانے، اور قاری اعظم طارق صاحب چیئرمین جمعیت اہل حدیث جڑاوالا اور دیگر قیادت اللہ دے فضل و کرم دے نال تشریف فرمانے۔